امریکہ نے ایران نوں تبدیل شدہ تجویزاں بھیج دتیاں۔ امریکی اخبار دا دعویٰ۔ نیویارک ٹائمز دے مطابق نویں تجاویز دا مقصد ایران تے دباؤ ودھانا اے۔ مقصد ایران نوں پہلے توں تیار فریم ورک اتے چھیتی راضی کرنا اے۔ امریکہ تے ایران دے وچکار ہن تک کوئی معاہدہ طے نہیں ہو سکیا۔ امریکی صدر ٹرمپ نے ایران نال معاہدے وچ ترامیم دا مطالبہ کر دتا اے۔ امریکی ویب سائٹ ایکسیوس نے اک امریکی عہدیدار دے حوالے توں دعویٰ کیتا کہ صدر ٹرمپ معاہدے وچ ایران دے جوہری پروگرام دے متعلق شقاں نوں ہور سخت بنانا چاہندے نیں۔ ٹرمپ افزودہ یورینیم دے مستقبل تے ایہدی منتقلی دے طریقہ کار بارے وی ہور وضاحت چاہندے نیں۔ نیویارک ٹائمز دے مطابق امریکہ نے ایران نوں تبدیل شدہ تجاویز بھیج دتیاں۔ نویاں تجویزاں دا مقصد ایران اتے دباؤ ودھانا تے اوہنوں پہلے توں تیار فریم ورک اتے چھیتی راضی کرنا اے۔ اودھر ایران دے اعلیٰ مذاکرات کار تے پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے آکھیا اے کہ ایران امریکہ نال کسے وی معاہدے نوں اودوں تک قبول نہیں کرے گا جدوں تک اوہدے ٹھوس تے عملی نتائج سامنے نہیں آ جاندے۔ ایران نوں مخالف فریق دے وعدیاں اتے اعتماد نہیں، ایسے لئی کسے وی معاہدے وچ پیش رفت دا اکو ہی معیار حقیقی تے قابل تصدیق نتائج ہون گے۔ ایران حکومت دی ترجمان فاطمہ مہاجرانی دا آکھنا اے کہ سڑکاں اتے ایرانی عوام دی مسلسل موجودگی قومی مفادات تے خودمختاری دے تحفظ لئی حوصلہ بلند کردی اے۔ اوہناں امریکہ تے صہیونی حکومت ولوں مشترکہ طور تے شروع کیتی گئی غیر قانونی جنگ دے مقابلے وچ حکومت تے مسلح افواج دی حمایت کرن اتے ایرانی قوم دا شکریہ ادا کیتا۔